میں دل دیاں تھاگ رائیاں تو سارے اہل دے جڑے معزز مہمان سجو کھبیوں آئے ہوئے انہاں دا شکریہ ادا کرے گا کہ انہاں عبادت دے نیکی دے اس عمل دے وچ حصہ لیا. یہ وہ نیکی ہے جس دا اجر اللہ رب العزت دی ذات دے دے. کوئی انسان اس نیکی دا اجر کائنات نہیں دے سکتا. جناب سرور کائنات فخر موجودات صلی اللہ علیہ وآلہ وسلم نے جداں حجت الوداع دے موقع تے خطبہ دیتا. وہ خطبہ تسی پڑھو نا تو وہ انسانیت دا ایک چارٹر ہے. اس دے وچ اللہ رب العزت دے نبی نے پوری انسانیت دا احاطہ کر کے آخری بار امت مسلمان دے سامنے بیان کیتا. اتے ہور مسائل چلتے رہے. اس ایک مسئلہ جو نابے سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے اس ممبر دے کھلو کے آخیا کہ اے لوگو آج تو جاہلیت دے تمام تنازعات ختم. سب تو پہلے میں اپنے چچا حارث بن عبد المطلب کا قتل معاف کرے. اے درس انسانیت دا. آج بھی یونائٹڈ نیشن دا جڑا چارٹر بنے ہویا وہ 80% خطبہ حجت الوداع دے جناب سرور کائنات دے فرمودات اصول بیان کرنا اصولوں تے مشتمل. امن خوشحالی سکون یہ زندگی کا بہت بڑا حصہ تے بہت بڑا سرمایہ. انسان نو کوشش کرنی چاہیے کہ صلح تے سکون نال وقت گزارے. آج دور لڑائی دا نہیں بلکہ یہ دور اولاد دی تعلیم و تربیت تے وقت لاون دا تے پیسہ لاون دا. جاہلیت دا دور آ گزر گیا جدو 100-100 سال بندے ایک دوے نال پیر رکھدے ہاں لڑتے رہدے ہاں. ہوں جس دن جناب ابراہیم علیہ السلام حضرت ہاجرہ تے حضرت اسماعیل نو بیت اللہ شریف چھوڑ کے گئے نا تے آپ حرم دی حدود تے آئے. آپ نے اپنی بیوی تے بچے دا وی ویکھیا تے اللہ رب العزت کول ایک دعا منگی. اس دعا دے وچ جڑی سب تو اہم گل کیتی نا انہاں کہ میرے اللہ انہاں امن و سلامتی عطا فرمائی تے انہاں خوشحالی رکھے انہاں خوشحال رکھے انہاں رزق دی کمی نہ آوے. اے او دعا اے کہ جس دے وچ فخر خلیل نے خلیل اللہ نے اے بیان کیتا کہ جتھے خوشحالی ہو سی امن ہو سی اتھے ہی خوشحالی تے رزق دی فراوانی ہو سی. آج بھی کائنات دا پورا نقشہ سامنے رکھ کے ویکھ لو جنہاں جنہاں ملکاں ہیں جنہاں جنہاں قوماں ہیں امن ہے وہی اسودہ تے خوشحال ہے. جتھے جنگ لڑائی انہاں قوماں وچ نہ سکون ہے نہ انہاں دے رزق دی فراوانی. میں خوشی کہ اج میکے دے وچ اس تاریخ باب دا خاتمہ ہو رہا. یہ دونوں ٹبر آپس چھوٹیاں چھوٹیاں گلوں تو بہت بڑیاں لڑائیاں ہو پہ لیکن 100 سال بھی لڑتے رہو نا اس تو بعد ایک کم نہیں کہ تو سب بہ کے گل بھی کرنی کہ تو سب صلح بھی کرنی. سان اس گل کی خوشی کہ آج تسی اس اپنے لوک دے وچوں اس لڑائی والے کام نو ختم پہ کریں گے. تو ساری دعا ہے اللہ تعالیٰ تو ہمیشہ اکٹھا رکھے امن و خوشحالی عطا کرے کہ تسی اپنی اولاد دی بہتر تعلیم و تربیت کر سکو. یہ سب دیکھتا ہوں.
مسجد.